امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ شرح الصدور وچ لکھدے نے کہ 3 عربی جوان روم دے بادشاہ ہرکل دی قید وچ آ گئے. اللہ نے نا حسن ہی بڑا دیتا سی. جوان نے بادشاہ دربار وچ کھڑا کر کے کہندا تہاڈیاں جوانیاں تے ترس پہ آندا اگر کلمہ چھڑ دیو نا عیسائی بن جاؤ تے منہ منگا انعام بھی دیاں گا, فوج وچ اعلیٰ عہدے بھی دیاں گا, حسین لڑکیاں نال تہاڈیاں شادیاں بھی کراواں گا. نوجواناں نے کہا بادشاہ لمبیاں بحثاں دا وقت نہیں, 2 حرفی گل کرنا چاہنے ہیں. تو رب دی دتی جان لے لے, اساں نبی دا دتا ایمان نہیں ہو دینا. اے جان صرف حضور دی. سرائکی والا کہندا اے جان منڈی نہیں جان منڈی, منڈی جان دی جان حضور توحید دا جو مضمون اصل اس دا عنوان حضور. رب سنیا ہے پر ویکھیا نہیں, رب دی پہچان حضور. چنگے عمل ایمان دے جز راہی پر اصل ایمان حضور. تو جان لے ایمان نہیں ہو دینا. ساڑھے اس ملک وچ نا لوگ یورپ دے ویزے پیچھے قادیانی بندے پہ نے, روے دے اسپتالاں چو مفت علاج کران واسطے لوگ قادیانی بننے نے. میرے بھائیو ساڑھا تے مزاج یہ بن گیا ہے کہ مہانہ قادیانیاں کولو راشن لین واسطے لوگ قادیانی بن رہے نے. ایک پلیٹ پچھے جتھے ایمان بیچ دیتا جائے, ایک چائے دی پیالی پچھے جتھے عقیدہ بیچ دیتا جائے, اتھے باتاں تے بڑیاں عجیب نے نا. رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں. بادشاہ نے کیا کہ دربار وچ آگ جلاؤ تے کڑا رکھو. کڑا وچ تیل پایا گیا. جدوں تیل کھولن لگانا تو کہندا میں ایدے وچ سٹ دیاں گا, کلمہ چھڑ دیو نہیں تے جو سٹاں گا. جوانہ ہس کے کیا تینوں ساڈی گل سمجھ نہیں آئی, دے سٹ کے جان کڈے گا ایمان تے نہیں کر سکتا. ایمان تو نہیں کر سکتا. بادشاہ نے نا حکم دیتا بڑے بھائی نو چک کے وچ سٹیا گیا. چند لمحیاں وچوں کوئلہ بن گیا. دوسریاں کولو پوچھدا ہے کہ کلمہ چھڈو گے؟ انہاں کیا پیچھے اس امام دے. اس عشق دی ریت جہاں تھی جدا, نہ اے راہ ویکھدا نہ قرا ویکھدا, جتھے چاوے چکا دے وے عاشق دا سر, نہ اے کعبہ تے نہ کربلا ویکھدا. دوسرے بھائی نے بھی سٹ دیتا گیا. تیسرا سب تو چھوٹا تے سونا سب نالو. وزیر کہندا ہے بادشاہ نو تو عربی جوان ضائع کر دیتے نے, اس تیسرے نو ضائع نہ کر. میں وعدہ کردا 40 دناں دی مہلت دے دے, مسلمان نہیں رہے گا, بس 40 دن. ادھے وچوں نہ سارا عشق نکل جائے گا. کئی کہندے نے بس صرف 40 دن. پھر ایڈا مومن بن کے آندا ہے اماں تیرا تے نکاح ہی ٹوٹ گیا, تو 11ویں دن نہیں. ابا تو انگوٹھے چوم کے اکھاں تے لانا, تو تے مشرک ہو گئے ہیں. بس 40 دن. بس 40 دن کے بعد پھر سب کچھ نکل جاتا ہے. اللہ اکبر کبیر. بادشاہ نے کیا تو 40 دنہ دی مہلت تے پیا منگنا ہے, موت انہاں کولو کلمہ نہیں چھڑا سکی, تم کی کریں گے؟ انہیں آکھیا جی میری دھی بہت سونی ہے. بڑے بڑے شہزادے او دے پیچھے مردے نے, کہ جھلک ویکھن واسطے امیر زادے ترسدے نے. میں نو گھر لے جاواں گا, دھی نو کھلی چھٹی دے دیاں گا, جو مرضی کر ایمان ادا کرنا ہے. اتنی حسین عورت ویکھے گا, چند دن ادھے نال رہے گا, نکل جائے گا ایمان. میرے دادا جی رحمت اللہ علیہ فرماندے سن کو وقت سی جدوں کافر اپنیاں دھیاں استعمال کردے سن, ہن تے مسلماناں دیاں دھیاں آپے کام کردیاں. ہن تے جناب بازار جا کے ویکھو اس موڑ تو جیڑیاں مڑیاں نے, یہ مسلماناں دیاں کڑیاں نے.
ہوں تو وہی کام ہو رہا ہے نا کہ جو کام کافراں دیاں بچیاں کر دیاں ساروں مسلماناں دیاں بچیاں کرن لگ پئیاں. بادشاہ نے کہا 40 دن بعد اگر کلمہ نہیں چھڑے گا تو پھر میں انہوں بھی ختم کر دیاں گا. وزیر لے کے گھر آیا, ایک کمرے چ بند کیتا, تالا لگا کے نہ تے دھی نوں جا کے دسیا میں سر پھرا مسلمان ہے او دے وچوں نہ عشق کڈنا, کیونکہ جیل رکھن والیاں نے ویکھیا سی بس 3 دن جیل وچ آ کے نہ تے بندے رون لگ پیندے. سانوں نہ آکھیا پر رضوی نوں جیل بھیجیا تے ہو سکدا ہے بھی بیان بدل جائے. پیو 5 مہینے رہا, پتر 7 مہینے رہا, اندر بھی آکھیا من سبا نبیان, باہر بھی آکھیا من سبا نبیان فقتلو ہو, کیونکہ عشق دیاں ریتاں نہیں جے بدل دیاں. تی نے آکھیا ابا تو بہت لمبی مہلت لے کے آئے ہیں, 1-2 راتاں بھی جنہیں کلمہ چھڑ دینا. باپ نے چابی حوالے کر دیتی, کھلی چھٹی دے دی. رات پہ گئی تو لڑکی نے بناؤ سنگار کیتا, چراغ پکڑیا, نوجوان دے کمرے دا تالا کھولیا, کمرے قدم رکھیا نہ تے انہیں چادر بچھائیے نماز پیا پڑھ دے. لڑکی کول بہ گئی, انہیں سلام پھیرے گا تے مینوں ویکھے گا بھول جائے گا سجدے. انہیں سلام پھیریا, ویکھے ہی نہیں کمرے کون آیا, انہیں پھر نیت کر لی. انہیں قرت اتنی لمبی شروع کر دیتی کہ فجر ہو گئی اسی وچ. لڑکی نے سوچیا شاید ہی کوئی عبادت دی رات ہوگی. دوسرے دن سارا دن آرام کیتا, رات میں پھر تیاری کر کے آئی تے لڑکا چادر بچھا کے 2 زانوں بیٹھا ہے, اکھاں بند نے تے درود پہ پڑھ دے. لڑکی نہ سامنے آ کے بہ گئی, درمیان میں چراغ رکھے آ, وہ ہونے اکھ کھولے گا, میرے ول ویکھے گا تے بھول جائے گا جدا نام پہ لیندہ ہے. آؤ مینوں کہن دیو جدید دور دے مطابق پتہ نہیں عشق دا بیلنس اور ایزی لوڈ انہیں اتنا کرایا ہویا سی, اور کال مدینے دی اتنی ڈاڈی. سوالے نہیں تو مولوی دے کہنتے پڑھیا کہ نہیں, سوالے نہیں تو محفل دے ختم ہون تو بعد پڑھیا کہ نہیں, سوالے وے ادھی رات سی کر دے بستر تے تے بہن بھائی دے منہ تے تماچا مار کے کہندی ہے انہاں فرشتیاں دے بارے کچھ نہ آکھیں, میں سکے ویر کو اتنی محفوظ نہیں جتنی محمد دے غلامہ کو محفوظ. عشق رسول کانفرنس بچان والے ہو, صرف ایک اس سوال نو تو آڈے سامنے رکھنا ہے, کیا ساڑھے اندر آج اے ایمان ہے؟ اسی بڑے مطمئن نہ کہ انڈیا اگر بارڈر تے حملہ کرے گا تے ساڑھی آرمی بڑی دلیر ہے, اور ماشاءاللہ یہ دے وچ شک بھی کوئی نہیں. ہاں جوان اپنیاں جانا دے دیں گے, آرمی انہاں نو دندان شکن جواب دے گی, انہاں دے دند کھٹے کرے گی, اسلحہ موجود ہے, ایٹم بم موجود ہے, ہتھیار موجود نے, ساڑیاں سرحداں محفوظ نے. پر میں ہاتھ جوڑ کے کہہ رہے ہیں سرحد تے محفوظ ہے, پر میڈیا دے ذریعے جیڑی جنگ او گھراں وچ جت چکا ہے نا او دی فکر کون کرے گا. یہ تیرے گھر وچ میلاد منان والی بچی دے سر تے بھی دوپٹہ نہیں, جدا مطلب ہے کہ کافر جنگ جت چکا ہے. اگر تیرے نوجوان دی داڑھی نائی دی دکانہ وچ لوگاں دے پیراں تھلے پہ رل دی ہے تے سمجھ لے کفر اپنی جنگ جت چکا ہے. انہیں میڈیا دے ذریعے, انہیں موبائل دے ذریعے, انہیں انٹرنیٹ دے ذریعے, انہیں یوٹیوب دے ذریعے, انہیں الیکٹرانک پرنٹ میڈیا دے ذریعے تیرے اندر عشق محمد نکالن دی کوشش کی تھی ہے. تو خیر میں عرض کر رہا سوں 5-10 دن 39 راتاں لنگ گئیاں, پر لڑکے نہیں جے ویکھیا کہ کمرے کون آئی. اللہ اکبر کبیرہ. 40ویں رات آ گئی, آخری رات مولت دی, اور بادشاہ نے بھی آکھیا جی آج وہ کلمہ نہیں چھڑدا تے صبح انہوں مار دیاں گے. آج وہ پہلی رات سی کہ لڑکی نے بناؤ سنگار بھی نہیں کیتا, حسن دینا مان ٹوٹ چکے سن. پتہ نہیں میرے کیڑی کمی ہے, مینوں نہیں ویکھدا, ذرا دے کولو پوچھاں تے صحیح او کون ہے جدے حسن وچ اے گم ہے.
لڑکی آ کے بہ گئی، وہ آخری رات سی، نماز پہ پڑھ ہے، انہیں سلام پھیریا نہ تے نے وہ دوپٹہ اپنے گلے چ اتار کے وہ قدمہ چ رکھ کے کہندی ہے جدا کلمہ پڑھدا ہے او دا واسطے ہی میری گل تے سن لے۔ نوجوان نے آکھیا اس نا تو تے اسی جانا پہ قربان کر دیں۔ کی کہنا چاہنی ہیں؟ ابو نور حضرت مولانا محمد بشیر کوٹلی لوہارا والے رحمت اللہ تعالی علیہ، آپ نے اسی واقعہ نو بیان کر دیا سوال و جواب نو پنجابی شعراں وچ بیان کیتا۔ مولانا لکھ دے نے لڑکی کہندی ہے نوجوان کیا تو نابینا ہے؟ انہیں آکھیا نہیں، اکھاں دی نظر بڑی تیز ہے، بالکل ٹھیک دیکھ سکتا ہے۔ لڑکی نے کیا میرا پہلا سوال ہے تسی کیوں نہیں ویکھ دے حسن میرا کدی مرد جوانی جی چک دے نہیں، مرد بھی ہووے جوان بھی ہووے نظر بھی ٹھیک ہووے حسین لڑکی سامنے بیٹھی ہووے تسی کیوں نہیں ویکھ دے حسن میرا کدی مرد جوانی جی چک دے نہیں۔ لڑکے نے ہس کے آکھیا پر جنہ حسن نبی دا ویکھ لیا اور کسے ول تک دے نہیں، جنہ حسن نبی دا ویکھ لیا اور کسے ول تک دے نہیں۔ لڑکی نے ایک نیا جال بنایا، ایک نئی چال چلی۔ لڑکی کہندی ہے ٹھیک ہے تیری گل، پر معشوق جے آپے آ جاوے پھر عاشقیوں تو نس دے نہیں۔ لڑکے نے ہس کے آکھیا بی بی نواں جال پئی پانی ہے جڑے قیدی اودیاں زلفاں دے کسی جال دے اندر پھس دے نہیں، جڑے قیدی اودیاں زلفاں دے کسی جال دے اندر پھس دے نہیں۔ لڑکی رو کے کہندی آخری سوالے تسی کیوں نہیں من دے گل میری، تسی موت کو لو کیوں ڈر دے نہیں۔ لڑکے نے ہس کے آکھیا اسی نوکر زندہ محمد دے، اسی موت دے مارے مر دے نہیں۔